اسمبلی چ میرے محمد دا نام، سینٹ چ میرے محمد دا نام، آئین چ میرے محمد دا نام، دستور چ میرے محمد دا نام، منشور چ میرے محمد دا نام۔ میں مکدی گل مکا دیواں او تھا تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں۔ تاجدار ختم نبوت زندہ باد۔ میں تاڑے پنڈ گھومے کی قاری عبدالباسط صاحب اور مسجد کی انتظامیہ، کیا نام امیر صاحب، ان کے نام کیا والد صاحب، عبدالغفار جویز صاحب اور ڈاکٹر ریاض صاحب امیر شہر اور جتنے دوست احباب، میرے بھائی عزت مآب علامہ محمد عرفان صاحب اور دوست احباب، یہ عرفان صاحب مولانا صاحب، حبیب اللہ صاحب، بھائی عرفان، یہ سارے جو سٹیج پہ بیٹھے ہیں، میں نے کسی کو نہیں کہنا کہ آپ پڑھیں ہمارا نبی۔ اگر میں کہوا کے پڑھیا تو کی فائدہ ہے، جتے شمع دا ذکر ہے پروانے خود بول دیں، اور اب منڈیاں دی شمع دا تو مینوں پتہ ہے۔ تے جنہیں مسجد چاہے جنا میں دیکھ رہا ہے کہ شمع رسالت دے بھی پروانے بیٹھے ہیں۔ اب آواز گونجے سبھی کی آواز، جب میں بولا تے تسا نال پڑھنا ہے، تو میں صرف پڑھاں گا تسا ہمارا نبی کہنا۔ میں اچھا ایک گل رعایت بھی دوں، جدا جدا نبی ہو پڑھے باقی ساڑے پرونے نے۔ ہن میں دیکھنا بھی کدا کدا نبی، سب سے اولا او اللہ، چلو ایک رعایت دینا، بلال کولیاں تے پڑھیا، خبیب سولی تے پڑھیا، حسین کربلا چ پڑھیا۔ میں دیکھنا تاڑی اس گرمی چ آواز نکل دی، یہ لائیو نہیں چلانا، اس کو تار کو لگی، اس کی پاور بینک لائیو نہیں کسی نے یہ چلانا، ویسے آپ موبائل یوز کر لیں۔ جتنا مجمع جو لائیو چلائے گا نا وہ اللہ کا دیندار ہے۔ یہ جب لائیو چلاتے ہیں نا آپ تو کئی بندے گھر بیٹھ کے سنتے رہتے ہیں، اور مسجدوں کی رونق کم ہو گئی ہے، لوگ گھر بیٹھے سنتے رہتے ہیں اور اشتہار لگاتے ہیں، علماء کرام اتنی دور سے آتے ہیں اور یہ شیطانی چرخہ لائیو چلا کر بیٹھ جاتے ہیں۔ سچی بات کر رہا ہوں، مسجد میں بھی دھیان ان کا موبائل کی طرف ہوتا ہے۔ اب سب جتنے میرے چاند مکھن نہ آئے، میں سارے نو ویکھنا کہ تہاڈی محبت کدے نال ہے۔ پترو ادھر میرے ال دھیان کرنا ہے، سب سے اولا او اللہ، ہمارا نبی سب کی زبان سے نکلے گا تو میں بولنا ہے، سب سے اولا او اللہ، ہمارا نبی چاند بدلے سے نکلا، ہمارا نبی دونوں عالم کا دلہا، ایتھے بیاہ چ سب تو زیادہ قدر دولے دی ہوندی ہے۔ اونی دیر تک جج نوں روٹی نہیں لبدی جد تک لاڑے دا نکاح نہ پڑھیا جائے۔ ہاں جی، تے میرج ہال چ بھی لاڑا نہ وڑے تے جج نوں اگلے وڑن نہیں دیندے، تانوں پتہ ہے۔ ہاں جی، جنہ مجمع بیٹھا ہے نا، میں دیکھنا ہے کہ اپنے نبی واسطے کنی بھی شان نہ بول دے۔ آپ بیٹھتے جائیں نا، ذرا بیٹھ کے ذرا سارے گیٹ سے نیچے بیٹھ جائیں، میرے جوڑا جی بہ جاؤ یا حکومت جوڑا جی بہ جاؤ، بیٹھ جاؤ نیچے۔ میں حیران سارے مجمع نے تنگ کیتا ہے، اور بیگ والے یوٹیوبرا کتی سوئی ہے یوٹیوبراں دی ہے، بیٹھ جا نیچے۔ میں حیران ہو لوا، سارے محبت نال، تانوں میری عادت دا پتا، میں کھچ دینا ہونا، بھاویں حکومت ہوئے تو بھاویں عوام ہوئے، تے تسی ذرا دھیان نالو میرے پترو، بیٹھنا ہے دھیان نال۔ چگم نہیں کھائی دی مسجد تو ببل کھانا نالے کیمرہ چلا رہے ہیں، میں تینوں ویکھن دیا ہاں۔ سب سے اولا اللہ بے اپنے مولا کا پیارا، ہمارا نبی چاند بدلے سے نکلا، ہمارا نبی دونوں عالم کا دلہا، حلق سے اولیاء
रसूलों से इधरों मर गए जो आवाज नहीं कर सकते तुसी ये सारे बोलो सब रसूलों से आला या अल्लाह जड़ा तेरे नबी दी नात वास्ते ना बोले सारी जिंदगी अपनी बुढ़ी अगे भी ना बोले सब रसूलों से आला मां दे दूध दी ताकत ना बोलो मस्जिद चैनी आवाज ना गूंजी होवे ना तारीख रकम हो जाए सब रसूलों से आला या अल्लाह जेड़े तेरे नबी नूं याद करन दे ने ख्वाब च अपने हबीब दी ज़ियारत करावी सब रसूलों से आला भी जिदा खत्मे नबूवत ते मान है ना जदों मैं शेर मुकम्मल करना तुसा सुभान अल्लाह इन्नी उच्ची कहना है कि खत्मे नबूवत ते मुनकरां दियां 7 नस्लां तक आवाज जावे मुनकरो आज नबी आखिर ज़मां सुनिया जे कितने तारे खिले कितने डूब गए कितने तारे खिले कितने डूब गए पर न डूबे न डूबा भी पर न डूबे न डूबा मदनी करीम आका नूं मानने वालों मेरे मुबरे साद नबी नाल मोहब्बत दा इज़हार करने वाले मेरा नबी बड़ी शान वाला है बड़ी जान वाला है जुल्फां ने छले छले सारी दुनिया बहुत सोनी पर मेरे मदनी तो थले थले सारी दुनिया सोनी है पर हजूर तो हाँ जड़ा वड्डे भरा जिन्ना मर्जे मैं उन्होंने खंजीर मानना है मेरा नबी को आम नबी सुनिया जे हजूर दी शान दा आलम क्या है तवज्जो रखिया जे जुमला ईमान वाला बड़ा कीमती जुमला कवांगा बड़े प्यार नाल वदुहा मुखड़ा मुअल्लैल अज मैं ना इब्तिदा च देख रहा है जिन्हां दे चेहरे हजूर दा जिक्र सुन के खिलते हैं वही फुल जन्नत च खिलने मैं देख रहा चेहरे सब की आवाज़ निकलनी पुत्र ये लाइटें ना जलाओ मोबाइलों की इन्नी लाइट ना मौलवी चमक रहा तेरी निक्की जी लाइट ना कितने चमकना लाइट बंद करो पुत्र मोबाइल की लाइट बंद करो ये लाइट बंद करो ये मोबाइल की लाइट ना चलाओ वो पुत्र बंद करो बंद कर दो ये मोबाइल की लाइट क्या चक्कर है आपको वदुहा मुखड़ा वल्लैल ज़ुल्फ़ैन मां दाग दा कजला पाया है उन वेख के हर कोई कहता है जिन्नू वेख के हर कोई कहता है बाबा रब ने यार सजाया सदके जावा मुस्तफा दा चेहरा जिन्हें भी तकिया वे होए होए कहंदा किन्ना सोना सोने सोने नू बनाया सोनिया दे मान टुट गए हज़रत साहब साडे मुंडे करीमा लाउंदे ने ते 3 महीनों बाद मुंह अमरीकन धौन पैर अफ्रीकन हुंदे धौन वेखिया उल्टी आउंदी मैल जम्मी झावे ना भी नहीं लैंदी कई झावे एडे ने मुँह साफ रखते हैं धौन ते पाइया बैठ जाओ मैं ना झावे हो इत्थे भी झावा मारिया करो तो जो पुत्र बैठ जा पुत्र मेरा चन बह जाए तेन की चमूने लड़ते बैठ जा मैं हैरान अल्लाह जानता है ना मजमा हजूर की मोहब्बत च सुनना आया ही और मैनू आंदे पैसे अज मस्जिद भर गई है तुसी आए जे मैनू तो उदन खुशी होनी है जिदन जन्नत नबी दे आशकां नाल भर जानी है
مسجد بھری ہے توجہ رکھنا جملہ ہے نا جی امام غازہ ہوئے اللہ راضی ہوئے اچھا یار جدو میں شعر مکمل کرانا تے تسا سبحان اللہ کہنی میں دیکھنا کنوں پیار ہے کنا سونا سونے سونے نو بنایا سونے آندے مان ٹوٹ گئے سونے ورگانا سونے ورگانا دنیا تے آیا سونے آندے مان ٹوٹ گئے حضور دی شان تے کیا کہنے اللہ دی قسم اٹھانا ناصر مدنی شان بیان کرے کمال نہیں وہ تے عرشاں دا رحمان بھی یار دی شان بیان کر رہا ہے ساری کائنات دا خالق بیان کر رہا ہے اور میں ترجمہ انج کرنا ہونا کملی والے دی شان دے اندر تسی سندے رہندے جے یوں تو سارے نبی محترم ہیں میرے آقا کا منصب جدا ہے ان کے رتبے کی حد کیا بیان ہو میرے آقا کا رتبہ جدا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے یہ ڈاکٹر ریاض صاحب ہمارے بڑے ہیں توجہ عمرہ جی میرے وال ہم نے اپنے بڑوں سے سنا ہے یہ ڈاکٹر ریاض ساتوی سے سنا ہے عبدالغفار جویدی سے سنا ہے ہم نے اپنے بڑوں سے پڑھا ہے ایک اللہ ہی ان سے پڑھا ہے اللہ کی قسم ہے جتنے بیٹھے ہیں نا حضور کی غلامی میں بیٹھے ہیں اور میں ترجمہ کرنا ہے میرا نبی کو عام نبی تے نہیں نا اسی تے فخر کرنے پہ کیسا کلمہ ہی ہوتا پڑے آئے جدے پیچھے 1.25 لاکھ نبی کھڑے اور میں کیا کرنا ذرا توجہ رکھیا جو جملہ بڑا ایمان والا ورفعنا لک ذکرک اللہ نے اپنے نبی نو بے مثل تے بے مثال بنایا لوکی حضور نو مٹان واسطے تلے نے پر اللہ اپنے نبی نو چمکان واسطے تلے آئے مٹان والے کل بھی مٹ گئے آج بھی مٹن گے قیامت تک مٹن گے مٹتے ہیں مٹ گئے ہیں مٹ جائیں گے عطا تیرے نہ مٹا ہے نہ مٹے گا کملی والے کبھی چرچا تیرا ٹھنڈ پاتی ہے مشرق میرے محمد داناؤ مغرب کے میرے محمد داناؤ شمال کے میرے محمد داناؤ جنوب کے میرے محمد داناؤ لہجے کے میرے محمد داناؤ چڑھتے کے میرے محمد داناؤ دکھن کے میرے محمد داناؤ پربت کے میرے محمد داناؤ سہر کے میرے محمد داناؤ باطن کے میرے محمد داناؤ لاؤ کے میرے محمد داناؤ قلم کے میرے محمد داناؤ علم کے میرے محمد داناؤ علم کے میرے محمد داناؤ اولاد کے میرے محمد داناؤ عرفت کے میرے محمد داناؤ اجمل کے میرے محمد داناؤ اکمل کے میرے محمد داناؤ جمال کے میرے محمد داناؤ کمال کے میرے محمد داناؤ صورت کے میرے محمد داناؤ سیرت کے میرے محمد داناؤ صادق کے میرے محمد داناؤ امین کے میرے محمد داناؤ جمال کے میرے محمد داناؤ کمال کے میرے محمد داناؤ حیات کے میرے محمد داناؤ خلق کے میرے محمد داناؤ خلاق کے میرے محمد داناؤ کردار کے میرے محمد داناؤ ریاضت کے میرے محمد داناؤ عبادت کے میرے محمد داناؤ زہد کے میرے محمد داناؤ تقوی کے میرے محمد داناؤ طہارت کے میرے محمد داناؤ شرافت کے میرے محمد داناؤ امامت کے میرے محمد داناؤ جرت کے میرے محمد داناؤ بہادری کے میرے محمد داناؤ غزوہ کے میرے محمد داناؤ
جہاد چ میرے محمد دا نام، شرافت چ میرے محمد دا نام، روز چ میرے محمد دا نام، رحیم چ میرے محمد دا نام، ملک چ میرے محمد دا نام، اولاد چ میرے محمد دا نام، عرفت چ میرے محمد دا نام، صادق چ میرے محمد دا نام، امین چ میرے محمد دا نام، شفیع چ میرے محمد دا نام، عدل چ میرے محمد دا نام، عقل چ میرے محمد دا نام، فہم چ میرے محمد دا نام، شعور چ میرے محمد دا نام، دنائی چ میرے محمد دا نام، بڑائی چ میرے محمد دا نام، اولاد چ میرے محمد دا نام، عرفت چ میرے محمد دا نام، جنت چ میرے محمد دا نام، لاہور چ میرے محمد دا نام، محفوظ چ میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، جنت چ میرے محمد دا نام، ترہت چ میرے محمد دا نام، زبور چ میرے محمد دا نام، انجیل چ میرے محمد دا نام، قرآن چ میرے محمد دا نام، حدیث چ میرے محمد دا نام، بخاری چ میرے محمد دا نام، مسلم چ میرے محمد دا نام، موطا چ میرے محمد دا نام، ماجہ چ میرے محمد دا نام، ترمذی چ میرے محمد دا نام، نسائی چ میرے محمد دا نام، مشکات چ میرے محمد دا نام، حدیثہ چ میرے محمد دا نام، تفسیرہ چ میرے محمد دا نام، تغییہ چ میرے محمد دا نام، حقیقہ چ میرے محمد دا نام، اذانہ چ میرے محمد دا نام، رنہ چ میرے محمد دا نام، تفسیرہ چ میرے محمد دا نام، تکبیرہ چ میرے محمد دا نام، فجر چ میرے محمد دا نام، ظہر چ میرے محمد دا نام، عصر چ میرے محمد دا نام، مغرب چ میرے محمد دا نام، عشاء چ میرے محمد دا نام، تہجد چ میرے محمد دا نام، شراب چ میرے محمد دا نام، چاشت چ میرے محمد دا نام، جمعے چ میرے محمد دا نام، عید چ میرے محمد دا نام، جنازے چ میرے محمد دا نام، درود چ میرے محمد دا نام، دعا چ میرے محمد دا نام، قبر چ میرے محمد دا نام، منکر چ میرے محمد دا نام، نکیر چ میرے محمد دا نام، سوال چ میرے محمد دا نام، دعا چ میرے محمد دا نام، کوثر چ میرے محمد دا نام، شفاعت چ میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، کوثر چ میرے محمد دا نام، جنت چ میرے محمد دا نام، حسب چ میرے محمد دا نام، نسب چ میرے محمد دا نام، بچپن چ میرے محمد دا نام، لڑپن چ میرے محمد دا نام، جوانی چ میرے محمد دا نام، بڑھاپے چ میرے محمد دا نام، میراث چ میرے محمد دا نام، نبیاں چ میرے محمد دا نام، سولہ چ میرے محمد دا نام، عدل چ میرے محمد دا نام، عقل چ میرے محمد دا نام، امامت چ میرے محمد دا نام، خطابت چ میرے محمد دا نام، دنیا چ میرے محمد دا نام، ملکاں چ میرے محمد دا نام، صوبیہ چ میرے محمد دا نام، عزت چ میرے محمد دا نام، ضلعہ چ میرے محمد دا نام، سیلا چ میرے محمد دا نام، ٹونا چ میرے محمد دا نام، یوسی چ میرے محمد دا نام، دیہاتہ چ میرے محمد دا نام، شہرہ چ میرے محمد دا نام، سبلی چ میرے محمد دا نام، سینٹ چ میرے محمد دا نام، آئین چ میرے محمد دا نام، دستور چ میرے محمد دا نام، منشور چ میرے محمد دا نام، میں مقدی گل مکا دیواں او تھا تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں، تاجدار ختم نبوت زندہ باد، میں پکار زندہ باد، تم پکار زندہ باد، شام پکار زندہ باد، بر پکار زندہ باد، بحر پکار زندہ باد، عرش پکار زندہ باد، فرش پکار زندہ باد، جنت پکار زندہ باد، لوح پکار زندہ باد، ملک پکار زندہ باد، فرشتے پکار زندہ باد، نبی پکار زندہ باد، رسول پکار زندہ باد، ولی پکار زندہ باد، عالم پکار زندہ باد، عالم پکار زندہ باد، حافظ پکار زندہ باد، قاری پکار زندہ باد، ہاتھ کھڑے کر کے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، میں ترجمہ انج کرنا ہے، ساری دنیا ویکھ دی پئیے چن شہر مدینے چڑھیا، تساں کہنا چن چڑھیا، اوہ ایک حکومت نے چن چاڑنا ہوندا ہے، ایک چن عوام چاڑ دیئے، پر لوگوں رب نے ایک ورا چن چاڑیا، قیامت تک رو بھی نہیں آنا،
कसमे मैं जलसे सियालकोट बड़े कीते जे पर मैनू तुहाडे वर्गा जज्बा किसी पिंड नजर नहीं आया। मुबारक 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 की आले तुहानू करोड़ करोड़ मुबारक। लोकां दी रात दुनियादारी च गुजरी है, तुहाडी रात मुस्तफा दी वफादारी च गुजरी है। आमीन। मेरा चंद सदके जावां जिन्ना मजमा है हजूर दी मोहब्बत च माशाअल्लाह। कारी साहब मौलवी नूं पैसे देवे भी क़यामत दी निशानी। माशाअल्लाह माशाअल्लाह। कारी अब्दुल बासित मेरा चन्न मेरा मक्खन मेरी मलाई। और कसमे इन्नी प्यारी तलावत मैं सुन रहा सन, मेरा दिल करता सी मैं जेब चो कढ़ के कुछ देवां पैसे, पर जो मेरा दिल किया उन्हें बंद करती। मैं कहा चल कोई नहीं, तेरी किस्मत च नहीं सी। जे 5 मिनट होर करदा मैं कढ़ने ही पैसे। मैं पर तोलन दिया जिन्नी सुभान अल्लाह कह रहे और बोलो मौलवी कहेंगे ने आखो सुभान अल्लाह। मौलवी नाल बैठे होण ते आंदे यार लै जान छुट्टे ते मेरी वारी आए किते पैसे ना मुक जान। आ मेरा यार पैसे सुट रहा सी। अल्लाह दी उम्र च बरकत पाए। जिन्ने इन्हें मौलवियां दिते ने इहदी सस नूं पहले दिन ही जनाब सारे पैसे मुक गए। मैं तो दुआई दे सकदा हां। अल्लाह सोने जिन्हें आए जे लवी चंद शहर मदीने चढ़िया तुसा पढ़ना है। सारी दुनिया वेखदे पईए चंद शहर मदीने। अजे मैं तकरीर शुरू नहीं की, अजे तो मैं सिर्फ हमद बयान ते नाद पढ़ रहा हूँ। मैं तो तकरीर अगा शुरू करनी है, सिर्फ मैं अपने नबी की मोहब्बत अपने दिल च बयान कर रहा हूँ ते तुहानू विखाउण वास्ते नहीं, हजूर दियां नाद खाना च अपना नाम लिखाउण वास्ते पढ़दा पिया है। सारी दुनिया वेखदी पईए चंद शहर मदीने। यार एकड़ा मिल के पढ़ो। सारी दुनिया वेखदी पईए चंद शहर मदीने। ओए ब्लैक शर्ट मेरा चंद इधर वेख। ओ येलो एंड ब्लू एंड ब्लैक शर्ट इधर वेख। मेरा चंद किन्ने रंग ने तेरी शर्ट च। सारे पढ़ो। इधर भी मेरे चंद बैठे, सारे चन्ना की आवाज़। पुत्र मेरे वाल वेखो, तुसी इधर वेख लो, तू उधर की वेखना ध्यान कर। मैं मारांगा इधर आस पास नहीं वेखना। सारे इहो जे कसमे पुल ऐप ते थले मुँह करके वेखना तो ट्रैफिक जाम हो जाती। हर कोई वेदा की होया चुप करके बह, मैं हैरान होता है, नहीं वेखना। सारी दुनिया वेखदी पईए चंद शहर मदीने। सानू दोज़ख साड़ नहीं सकदी असा कलमा नबी दा। बन कमली वाले दा यार मियां गल पा कलमे दा हार मियां। इनू दम दम नाल पुकार मियां, ए नाम नबी नाल जुड़िया। सारी दुनिया वेखदी पईए चंद शहर मदीने। साडा मुर्शिद सोना अरबी है, साडा मुर्शिद सोना अरबी है, साडा मुर्शिद सोना अरबी है, साडा मुर्शिद सोना अरबी है। ओदे च ना कोई दर्दी है। सारी दुनिया मुर्शिद फरदी है, सारी दुनिया मुर्शिद फरदी है। असा मुर्शिद चुन के फड़िया। सारी दुनिया वेखदी पईए चंद शहर। मैं हुण शेर पढ़ लगा ना, जिंदगी च लिख लो जिन्ने कदी सुभान अल्लाह नहीं ना कही, अज ओदी रूह ना बोले ते मैं खिताब छड्ड देवांगा। 28 साल हो गए मैनू हजूर दी नौकरी करदिया। मैं मुशर्रफ दौर तो लगा है, हर हुक्मरान नू सीधा हो जाना है, पर मैनू क्यों नहीं उस नाबे वाला सामने आउंदे। मैं नौकर जो मुस्तफा दा है। जे मैं नौकर हुंदा ना किसी टाउट का पैसे लै हुंदे, मैं बोलना नहीं, जिवें कई बुढ़ी अगे नहीं बोलते। बड़े बड़े मौलवियों की भी बोल गई। सच्ची गल कर रहे हैं। आ बुढ़ी अगे को बोलते हैं। हाँ जी, जिदी है वो नहीं बोलता। तो जो इधर मेरे वाल ध्यान करे जे इना मजमा मेरा यार उन्होंने समझ लग गई है, पर ना दसी सारे पढ़ना तवज्जो। और जदों मैं अपने होंठा ते होना है, मेरा यकीन ते चैलेंज है, मेरे होंठा ते कश्ती का नाम आना है
تے تسی بچے بھی باہر دینے نے سبحان اللہ تے کہنی لو میں پڑھن لگا ہے مینوں یقین ہے کہ میرے ہونٹاں تے ایک نام آنا ہے تساں سن کے سبحان اللہ کہہ دینی جدوں میں اشارہ کرنا ہے مینوں اپنے پڑھائے بھول گئے نے مینوں اپنے پڑھائے بھول گئے نے لکھاں دے تیرے نو رل گئے نے لکھاں دے تیرے نو رل گئے نے بوئے جنتا والے کھل گئے نے بوئے جنتا والے کھل گئے نے بوئے جنتا والے کھل گئے نے جد نام محمد پڑھیا حضرت صاحب تسی بڑی دیر دے اس پنڈ چ امامت کر رہے اینا جذبہ ویکھیا اج کنداں بول رہی ہیں میں قاری صاحب بیٹھ جو کدھر چلے نہیں ایتھے آ جاؤ بس میرے کول اٹھ کے نہیں جانا قسم ہی تینوں ہن جدوں باہر جاویں میں ٹھنڈ پی گئی ہے نا اللہ دی قسمیں چسا آ گئی نے مینوں حضور دا شان سنا دیا اور تانوں تے آنی ہے کیونکہ حضور دی غلامی چ سنتے پے میں پوچھدا پلک دے تاریاں نوں دنیا سو گئی تسی کیوں جاگ دے جے چمک چمک بنے زینت اسمان دی جے چاند چاند نظراں تھلے کے مار دے جے مینوں پلک دے تاریاں جواب دتا ساڈی پے ذرا نہ جام دیے واس چلے میں کی آ جائے جتھوں واس قرآن دی آم دیے ماشاءاللہ سبحان اللہ دی قسمیں ٹھنڈا پہ گیاں ہیں سب کہہ دو صلی اللہ اللہ دا وعدہ والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلع وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی صاحب آئی سلوٹیو مولوی نو اٹھ کے پانی پہ آئے اللہ دا قسم دین غالب آ جانا جے ہون اگے مولوی دا پرچہ کراؤں دے سے ہون مولوی نو پانی پیاؤں دے شیطان دا پروگرام وڑ گیا ہے حضرت صاحب ٹھنڈ پاتی قسمیں ریاض صاحب ٹھنڈ پہ گئے اور قسمیں اور میں کہنا پلیسا اور شیطانہ تو انا مولویوں رل کے نہیں بہن دینا اب اس تیرا پروگرام بڑھ گیا کوئیں کی دی اندر مولوی نو پانی پیار آئی اور لوگوں کیا ہونا سی ایک تجھے نال پیار کریے جے نشئی پنی کہیں سوٹے لاؤں لے کٹھے بے کے پنی لا سکتے اسی مولوی کلے کٹھے بے کے حضور دی شان نہیں سن سکتے صدقے جاواں چاندے ایتھے جملہ سننا لایا لال شیل تیار رکھیا جیباں دا بھی خیال رکھو کٹیاں جاندیاں اگلے دن مینوں ایک آندا جی آ میرے موڑے تے ہاتھ رکھو میں رکھیا دوجے نے میری جیب تے ہاتھ رکھ لیا سچی گل کر رہا تہاڈا کی نام سی بھائی کمن صاحب عرفان صاحب میں حیران ہونا لوکاں تو مستاں چ جنازیاں چ جیباں کٹ لیندے مینوں اگلے دن جلسے دے وچ بندہ کڑی کہے او جی میری جُتی گواچ گئی او جی میری جُتی نہیں لبدی میں کہا مار جائیں تو جُتی نو رونا ہے ساڈا صدر دوجی ورا صدر ہویا ہے انہوں بڑی دے قاتل نہیں لبے تو جُتی نو لبدا پھرنا ہے سچی گل کر رہے ہیں توجہ لبی ہے اج تک بے نظیر دے قاتل نہیں لبے تے ساڈی موٹر سائیکل چوری ہوئی کتھوں لبنی جن صدر ہو کے بڑی دے قاتل نہیں لبے ایک بندہ آندا مینوں پتا میں دسی نہ انہاں تینوں ہی مار دینا پتا مینوں بھی پر میں دسدا نہیں ماراں گا بچے اللہ جاندا ایمان تازہ توجہ میرے وال جملہ ایمان تازہ بڑی قیمتی میں بات سمجھاؤں لگا ہی بولو دلاں دے پید کون جاندا ہے اللہ جے تانوں پتہ لگ جے مولانا صاحب تہاڈا پورا نام کی محمد حبیب اللہ صاحب دے اکاؤنٹ چ کنے پیسے تے میرے اکاؤنٹ چ کنے تے یار نے پیسے سٹنے سی انہیں نا مولوی کو تے اگے بڑھے اوے بھائی جان کوئی کسے دے دلاں دا بھیج جاندا
نہیں جانتا اب بینک اکاؤنٹ بولو اج جدو تسی کریڈٹ کارڈ لاؤندے جے تے او دے پاسورڈ دا کسی نوں پتہ ہے تے جے لگ جاوے نا پتہ بندے دا چینج کر لیندے منڈیاں دے موبائلاں چ کڑیاں دے نام منڈیاں دے نام نہ سیف نے کئی گل انہوں پوچھ لو جن میرے چند 16 پرو میکس ماڈل بیٹھے انہوں ہاں سچی گل کر رہے ہیں جن میرے چند مکھن کھڑے 16 پرو میکس میں ایک منڈے نے پوچھا تم آئی فون کیوں رکھتے ہو کہتی اس میں ڈیٹا چوری نہیں ہوتا واہ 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 کیسا ہے اللہ جان دا لفظ بڑا بڑا جے سنیا جے دھیان دے نال میرے نبی کریم دا وعدہ اللہ نال اللہ سونیا میں تیری عبادت کراں گا اللہ دا وعدہ والا سو بھائیو تی رکھوں گا بدردا سونیا تسی آکھو اسی مناں گے میرے نبی کریم نے 3 سال چھپ چھپ کے تبلیغ کیتی دار ارقم وچ ایدا مطلب تبلیغ کرنی چاہیے ایتھے تبلیغ والے اوندے نے تسی انہاں نے جاؤ پر تبلیغ کافراں نوں کرو اہی تے اگے مسلمان اچھا سولن دیاں ٹپ پٹ کے کھوتی دی کھرلی تے تو لاویں تے تبلیغ کافراں کریے ہیں ہر 2 نمبر شے تو ویچے تبلیغ کافراں کریے ٹھگی تو مارے تبلیغ کافراں کریے بولو سود تو کھاویں تبلیغ کافراں کریے زنا تو کریں تبلیغ کافراں کریے شراب تو تبلیغ کافراں کریے ہیرا پھیری تو لاویں تبلیغ کافراں کریے بہناں دا حق تو کھائیں تبلیغ کافراں کریے جتنا مجمع بیٹھا لکھ لو جے تبلیغ دا بندہ دشمن بنے پھر کوئی مولوی جمعہ نہیں پڑھا سکدا نبی آنا کوئی نہیں حضور آخری نبی ہے حضور تو بعد رسول بھی کوئی نہیں آنا جدو نبی آنا کوئی نہیں پھر نبیاں لا کام تے امت نے کرنا ہی کرنا ہے اللہ سے ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے اور مخلوق سے کچھ نہ ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے اور صحابہ والی محنت ہماری زندگی میں آئے اور نبیوں والا کام ہماری زندگی میں آئے یہ ختم نبوت کی چوکیداری ہے بھائی تبلیغ کیا کرو محلے میں گلی میں بازار میں اپنے یاروں بیلیوں کو سمجھایا کرو کہ بھئی حضور دی گل سنو تے اگے پچاؤ اچھی بلا حضور دی گل سنو تے بلیغ ونی ولو آیات جنہیں ایک حدیث تے بھی اپنا دی سنی اس تے فرض ہے انہوں اگے پچائے اچھی بلا اس تے فرض ہے انہوں ایک اللہ مولویاں دا کام نہیں تاڑا بھی کام ہے ایتے گلی چ کلوتے وہ تے لوکاں نو حدیث رسول سنایا پتر تے جو یار گل چھوڑو چھڑ دے نیواں کر لا موبائل جب مکے نہیں جے تے شیطانی چرخے چلاوندے جے نکے نکے نے لائٹ بند کر یار کنی کو دو شدائی ہیں کہ جان کے شدائی ہیں اللہ جاندہ ناج کریا کرو پترو میرے والتیان کریا کرو جنہیں میرے چاند آئے جے میرے نبی نے دعا کی تے مولا یا عمر ابن الحشام دے دے یا عمر ابن الخطاب دے دے تے اللہ دا وعدہ والا سوف یوتی کرکو کا پتر دا ساکھ دیو اسا موڑنا نہیں سبحان اللہ دی آواز میں ویکھنی ہے سبحان اللہ تو ساکھ دیو اسا موڑنا نہیں یہ مزہ نہیں آیا نبی کریم اللہ نو کہہ رہے مولا میں کچھ منگن لگا ہے اللہ کی آندہ تو ساکھ دیو اسا موڑنا نہیں کئی بال ماندار نے کہاں گا نہیں ہوندے کئی جیب چپائی ہوندے میں ویکھدا پیا ہاں ہاں پتر دہاں دی تے سلانٹی نہیں آنی ہے تسی بہتے لے جاؤ تو ساکھ دیو